والے پاک اللہ قرآن بھیجن والا ہے جبرائیل لے آن والا ہے تے میرے مصطفیٰ دے قلب اطہر تو قرآن جاری ہویا ہے روایات دے اندر ہوندے آدھی راتی اٹھ کے میرے آقا مسلح تے کھڑے ہو جاندے سن اور اللہ دے قرآن دیا تلاوتاں شروع کر دے سن تے جڑے اس ویلے سب تو بڑے میرے آقا دے دشمن ایک دا نام ابو جہل دوسرے دا نام اخرس تیسرے دا نام ابو سفیان جڑا بعد اللہ نے ہدایت یافتہ بنا دیتا کلمے دی دولت نال مالا مال ہو گیا یہ سارا دل جدو آقا قرآن پڑھ دے سن تے کہندے سن لا تسمعوا لہذا القرآن والغوا فیہ لعلکم تغلبون اللہ سننا قرآن نہ سننا جدو اس پڑھے تے شور تے غل کرنا تاکہ تسی غالب آ جاؤ محمد کسی تے غالب نہ آئے اللہ کہتے ہیں لا لو ٹرائیاں تے زور مار لو هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لِيُظْهِرَهُ عَلَى الدِّينِ كُلِّهِ وَكَفَى بِاللَّهِ شَهِيدًا اس دین نے غالب ہو کے رہنا ہے دیکھو میرے نبی دے دین نے پورے دھیان تے غالب ہو کے رہنا ہے رات نو آقا جڑی جگہ تے جس کمرے تے جس گھر وچ قرآن پڑھ دے سن اے تنے اپنے اپنے کونے تے نکر تے کھڑے ہو کے کان لا کے میرے نبی دا قرآن پہ سن دے نے لوگ سنن تے مار دے سن تے آپ راتی چھپ کے ایک کئی مولوی نے جڑے کہندے نے جی دیوبندیاں دی تقریراں نہ سنیا کرو راتی آپ ٹیپ لا کے سن دینے پھر تقریر یاد کیتی پھر پالش کیتی پھر صبح جناب علی ہاں مزے نال جا کے تقریر کیتی تے پیسے لٹے توجہ ہے نہ سننا رات نو آقا قرآن پڑھنا بند کیتا تے چوک دے اندر کٹھے ہو گئے اللہ اکبر عادت واسطے کرسی رکھنی سے تو جو ہے اچھی آنکھوں سبحان اللہ کہہ دو ہاں بھئی ابو جال کتوں آئے کہنے لگا جی میں تسی کتوں آئے ہو انہاں کہ جی اسی تے قرآن سنن گئے سا اسا کیا پھر میں بھی قرآن سنن گیا سا آپس دے اندر ردی رات چوک وچ معاہدہ پے کر دینے کل نہیں آنا یہ سانو کسی ویکھ لیا تے جوارے سے پاپوش کرے گا کہے گا ظالمو بلال سنے تے مار دے ہو خباب سنے تے مار دے ہو تے آپ راتی چھپ کے قرآن سن دے ہو انہوں نے صوفیہ نو نواز دی پہ گئی ہے میں نو کیوں کرے گا اولی اولی بابے صوفی اٹھ کے جا رہے ہیں نبی شاید انہوں مولویاں نواز کوڑ نہیں پڑھنی ہے شیخ الحدیث صاحب تشریف لے آئے نہیں انہوں دی موجودگی جو نواز کارنا قضا نسی ہون دیں دیں تھوڑا تھوڑا قریب قریب ہو جاؤ آجو خالی جگہ پر فرما لو ماشاءاللہ جزاکر حضرت توسی صاحب فرماندے ہوندے سن میں چاہ دی پٹی ہوئی قوم آدھا گھنٹہ نہیں بہ سکتے بیٹھو ماشاءاللہ درود شریف پڑھو سارے حضرات بھائی ہون در آکو سبحان اللہ آکو ذرا زور نال بلال سنے تے مار دیو آپ سن دیو
کل نہیں آنا، پکا معاہدہ کر لیا ابھی کل نہیں آنا، فرمایا تسی نہ آنا میرے محبوب نے تے آنا ہے۔ رات آ گئی مصلی تے مصطفیٰ دی ذات آ گئی، اتو فرشتیاں دی بارات آ گئی، رحمت دی برسات آ گئی، مردیاں وچ حیات آ گئی۔ میرے آقا نے پھر قرآن پڑھنا شروع کیتا، ابو جہل اپنے بستر تے لیٹے ہیں پر نیند نہیں آ رہی، کہنے لگا میں چلا جانا سن کے آ جانا، صبح پچھن گے تے کمانگا میں کوئی نہیں سی گیا۔ اے تینہ نے سوچ لئی، اپنے اپنے کونے تے کھڑے ہو گئے۔ میرے محبوب نے قرآن پڑھنا شروع کیتا، جدو آقا نے قرآن پڑھنا بند کیتا، اے تینے پھر چوک اکٹھے ہو گئے۔ ابو جہل کچا نکلے ہیں، ہو سکتے تسی گڑے پکے نکلے ہو۔ دن چڑھیا، اخنس بن شریق نے ڈنڈا چایا تے سدھا آگے ابو جہل دے دروازے تے باہر نکلے۔ وہ باہر نکلے اکھا ملد ہویا، کیونکہ ابو جہل تے فجر نہیں پڑھ دے نا، پریشان ہو گئے۔ میں ابو جہل تے گل کی تھی نا، ابو جہل تے نماز نہیں تے پڑھ دا نا، چلو اینج کر لو۔ صبح سویرے اٹھے تے اکھا ملد ہویا باہر، ہاں بھئی کی گل ہے؟ اسا کیا گل پوچھنا ہے؟ اکھا کھول پوچھ بھائی، انہیں کیا کی ایک ڈنڈا، سچ نہ بولے تے سرج مارا گا۔ اسے کیا پوچھ، کہنے لگا راتی جدا قرآن سنن جانے اس دے بارے کی خیال ہے؟ پوچھن والا بھی کافر ہے، دسن والا بھی کافر ہے، دونوں کافر کافر میں، دونوں کافر کھڑے۔ ابو جہل سوچی پہ گیا جو جھوٹ بولنا تو ضمیر اندر تک کہے نہیں جھوٹ نہ بولنی۔ آخر کار کہنے لگا سچی پوچھے نا تے اس زمین دے اتے تے آسمان دے تھلے محمد تو بڑا سچا کوئی نہیں۔ بول پاؤ یار، بول پاؤ یار۔ کدی کدی ابو جہل بھی سچی گل کر لیندہ سی نا، اس تو بڑا سچا کوئی نہیں۔ نالی اخرس نے دوسرا سوال دا گیا، انہیں کہا سچے چلو 60 ہتھیار تے چھڑ مقابلہ، آپ پڑھئے کلمہ تے کریے تابعداریو سچے محمد دی، مان لئیو دے سچ نو۔ ہن پھر گل گھوٹو پہ گیا، اے آکڑ بندے نو کدی کدی مروا دے دی، دولت دا نشہ، مربیاں دا نشہ، اقتدار دا نشہ، جوانی دا نشہ، یاراں بیلیاں دا نشہ، اے بندے نو کسی کھاتے دا نہ چھوڑ دا کدی کدی۔ اسا کیا گل تیری ٹھیک ہے پر ایک بڑا خطرہ ہے۔ انہیں کیا کیڑا؟ ابو جہل کہنے لگا یہ محمد دی تابعداری کر لئی صلی اللہ علیہ وسلم، پھر سرداری نہیں رہنی، پھر چودراہٹ نہیں رہنی، پھر وڈیرا پن نہیں رہنا، پھر تین سن قدمہ وچ جا کے بینا پینا ہے۔ اللہ کہندے ابو جہل دا ابو جہل نکلے آنا، جنہوں تو سرداری سمجھنا ہے اے میری خواری ہے، اصل سرداری تا مصطفیٰ دی تابعداری ہے۔ اے ذری ذلتیں جس سرداری پیچھے تو مردائیں اے تنو جہنم لے کے جائے گی تے تابعداری جنت لے کے جائے گی۔ اے بلال نو کون جاندہ سی؟ بلال تو کون واقف سی؟ بلال دا قبیلہ والا بھی مکے وچ کوئی نہیں، جائیداد بھی مکے وچ کوئی نہیں، کوٹھی بھی مکے وچ کوئی نہیں، بنگلہ بھی مکے وچ کوئی نہیں، رشتہ دار بھی مکے وچ کوئی نہیں۔ اے لڑ لگ گیا ہے میرے محبوب صلی اللہ علیہ وسلم دے۔ اللہ نے مرتبات بلندیات شانات عظمتاں کی دتیاں نے کہ 10,000 صحابہ تھلے کھڑے نے، بلال بیت اللہ دی چھت تے چڑھ کے کھڑا ہے۔
اے بلال نو مرتبہ رنگ و نسل دی وجہ تو نہیں ملیا، دولت دی وجہ تو نہیں ملیا، تراہیم و دنانیر دی وجہ تو نہیں ملیا، کوٹھی تے بنگلیاں دی وجہ تو نہیں ملیا، اے مزہ اللہ نے بلندیاں اپنے مصطفیٰ دے قدمچ بیٹھن دی وجہ تو عطا کر دیتیاں نے۔ اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، گلے میں توق پا ڈالو محمد کی غلامی کا، کیوں قبر وچ کم آوے گا ترانہ کملی والے دا، قبر وچ کم آوے گا ترانہ کملی والے دا، کدی دوزخ نہ جاوے گا دیوانہ کملی والے دا، کدی دوزخ نہ جاوے گا دیوانہ کملی والے دا۔ ذرا سوچو کیسا منظر ہو سی غار دے اندر، سیارے غار دی جھولی شیرانہ کملی والے دا۔